عزیزہ نے گرامی رب کائنات جل وعلا نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ۔ اللہ نے فرمایا اس بندے دی گل نالوں کدی گل چنگی ہے جڑا اللہ ول بلاتا ہے، جڑا اللہ ول بلائے ان دے نالوں چنگی گل کسے اور دی نہیں۔ وَعَمِلَ صَالِحًا، دوسرے نمبر تے وہ خود نیک عمل کرتا ہوئے، وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ، اور پھر لوگوں دسے اظہار کریں کہ میں مسلمان ہوں، الحمدللہ میں مسلمان ہوں۔ اساں ایک گل سنی ہے، اساں کوئی ایسی شدت نہیں محسوس کی تھی۔ اللہ کریم دے کلام دے اندر اس آیت پاک دے اندر اس گل دی ایک شدت جڑی اساں ایک محسوس کرنی ہے اور سمجھنی ہے کہ رب یہ فرماندا ہے پیا کہ بندہ جنوں میں اسلام دیتا ہے اور پھر جتھے لوڑ پوے اس اسلام دا اظہار بھی کرے۔ بات کھلے گی انشاءاللہ مزید وضاحت سامنے آئے گی۔ اللہ کریم نے انسان کی رہنمائی واسطے وحی کا سلسلہ شروع فرمایا، اور اس وحی نو اللہ کریم نے اپنے خاص انبیاء سے نازل کیتا۔ مختلف دور دے اندر، مختلف وقتاں دے اندر مختلف نبیاں تے الگ الگ وحی نازل ہوتی رہی۔ جتھے جتھے اللہ دیاں وحیاں نازل ہوندیاں رہیاں اوتھے اوتھے انہاں وحیاں دے فیض برکتاں تے انہاں وحیاں دا اللہ والو نور بندیاں تک پہنچتا رہا۔ جدوں انہاں وحیاں دا فیض اور نور اور انہاں دیاں برکتاں تے انہاں دا چانن تے روشنائیاں لوگاں تک پہنچیاں گیاں تے لوگ انہاں تو مفیض ہوندے گئے، برکت حاصل کرتے گئے، ایتو تک کہ جناب حضرت سیدنا عیسیٰ علیہ السلام جو اس دنیا دے اندر جلوہ گر ہوئے تو آپ نے دنیا دے سامنے جڑی اللہ والو انہوں نے وحی آئی ہے نا انجیل دی صورت دے اندر سامنے پیش کیتا۔ اور پھر تیرے تے میرے لجپال آقا صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے دنیا دے اندر مبعوث فرمایا۔ مبعوث فرمان تو بعد اللہ نے جڑے اپنے سونے محبوب کو وحی عطا فرمائی اور ساریاں وحیاں دی سردار عطا فرمائی، وہ ساریاں وحیاں دی جامع وحی جنہوں اسی قرآن کریم کے میں اے جامع وحی ہے جڑا اللہ کا پیغام حضور دے نازل ہوندا رہا تے حضور نے اگے اپنی امت کو عطا فرمایا۔ اللہ تعالیٰ نے اس اپنی وحی نو جامع وحی فرما دیتا، فرمایا پہلے بھی وحیاں ہوندیاں رہیاں لیکن جڑی وحی اپنے آخری خاتم النبیین صلی اللہ علیہ وسلم کو عطا فرمائی ہے وہ ساریاں وحیاں ایک پاسے سونے والے قرآن ایک پاسے اللہ اکبر۔ جدوں اللہ نے قرآن نازل کیتا اب ہون انسان کی رہنمائی مکمل طور پہ ہو گئی۔ یہ انسان جدو دوجہ تو ویندا سی نا پہلے کیونکہ عرب دا ایک کلچر رہا ہے، جاہلیت زمانے دا ایک وتیرہ رہا ہے، ہر کمزور اپنے اونچے بندے کو امیر کو ویکھدا سی، وہ سمجھتا سی کہ میرے واسطے یہی ایک مثال ہے کہ مینوں بھی زندگی اندے کو گزارنی چاہیے۔ ہر ماڑا تکڑے بل ویندا سی، دیکھو تکڑے جڑے سن ماڑیاں نوں اپنا غلام بناندے سن۔ جدوں اللہ کا قرآن نازل ہویا تے رب کائنات جل وعلا نے یہ دس دیتا کہ لوگوں ہن میرا قرآن تواڈے کول آ گیا، اس دین جڑا میں تواڈے کول پہنچا دیتا ہے اپنے سونے محبوب دے وسیلے تے ذریعے دے نال، دین تے پہلے بھی آئے
شریعتاں پہلے بھی آئیاں لیکن وہ شریعتاں عارضی سن منسوخ ہوندیاں رہیاں دین منسوخ ہوندے رہے جیڑا میں آخری خاتم النبی جین نو دین دیتا ہے شریعت دیتی ہے قیامت آ سکتی ہے شریعت بھی اے رہے گی دین بھی مصطفیٰ بھی رہے گا دین بھی مصطفیٰ دا رہے گا کہ شریعت بھی حضور دی رہے اور ایک مکمل ایک ضابطہ ایک قانون ایک اصول ساڑھے کو پہنچ گیا اور اللہ تعالیٰ نے یہ اعلان فرما دیتا الَّيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينًا اللہ نے فرمایا کہ لوگوں اے میرے محبوب کے پیارے پیارے امتیوں میرے محبوب کے غلاموں آج میں تواڈے واسطے تواڈے دین کو مکمل کر چھڑیا ہے میں تواڈے واسطے تواڈے دین کو کامل بنا دیتا ہے وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي اور میں اپنی نعمتی تواڈے اوتے انتہا کر دیتی ہے اپنی نعمت کی تواڈے واسطے پوری کر دیتی ہے وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا اور اللہ نے فرمایا کہ جڑا میں اپنے حساب دے نال دین پسند کیتا ہے جڑا تانوں عطا کیتا ہے اس دین دا نام اسلام ہے اس دین دا نام اس آیت کے وچوں پتہ چلیا کہ ساڈا دین کامل بھی ہے ساڈا دین مکمل بھی ہے تمام بھی ہے نامکمل نہیں اے نہیں کہ یہ کامل نہیں کامل بھی ہے بھی مکمل ہے بھی رب تعالیٰ دا پسندیدہ دین اللہ دا پسندیدہ دین ہے تھوڑا جب بس ذہن جگہ دینا ہے نا چند باتاں انشاءاللہ میں کہ ذوقل بھی ہونا اس آیت کو پھر ذرا سمجھو کیونکہ یہ دیکھتی ساری بنیاد ساری گفتگو اللہ نے اعلان کر دیتا جس اعلان کو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دے مجمع عام اس اعلان فرمایا کتنا سونا منظر ہونا ہے کہ اللہ کا قرآن ہوئے تو زبان مصطفیٰ دی ہوئے سنن والے میرے آقا دے صحابہ ہوں کہ حضور جدوں نے اعلان کر رہے ہوں اللہ کریم نے اعلان فرمایا سونے محبوب صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا اپنے صحابہ نو کٹھیاں فرما کے اللہ دے محبوب اعلان کر رہے ہیں اے میرے صحابہ اللہ نے جڑا سانو دین عطا فرمایا وے اعلان کر دے نے الیوم اکملت لکم الیوم اکملت لکم دینا اے میرے صحابہ اللہ دا اعلان آ گیا ہے آج دے دن میں تواڈے واسطے تواڈے دین کو مکمل تے کامل بنا دیتا وے وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي اور میں اپنی نعمت تواڈے اوتے انتہا کر دیتی ہے اپنی نعمت بھی تواڈے اوتے مکمل کر دیتی ہے وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا اللہ نے اعلان فرمایا جنہوں سونے آقا نے اگے بیان فرمایا حضور بولدے نے اللہ قریب اعلان کر رہے ہیں جڑا میں تواڈے واسطے دین چنیا وے جڑا میں تواڈے واسطے دین پسند کیتا وے اس دین دا نام اسلام ہے اس دین دا نام اسلام ہے اللہ دا ایک پسندیدہ دین ہے ہن جدوں کی آئے صحابہ تک پہنچی صحابہ تو اگے امت تک پہنچی قیامت تک پہنچتی رہے گی سارے نوں اس سمجھ آ جائے ہوئے گی اس گل دی تسلی ہو گئی ہے دین تے پہلے بھی ہوندے رہنے لیکن وہ کامل تے مکمل کوئی نہیں سن شریعتاں پہلے بھی ہوندیاں رہیاں کامل بھی کوئی نہیں سن تمام بھی کوئی نہیں سن مکمل بھی کوئی نہیں سن اللہ نے فرمایا اے میرے سونے محبوب دی امت دے لوگو جڑا تانوں دین عطا کیتا وے اس کو بعد کوئی دین نہیں آوے گا اس کو بعد کوئی شریعت نہیں آوے گی کیونکہ یہ دین بھی بڑا سچا تے سچا وے ایک کامل بھی ہے اکمل بھی ہے مکمل بھی ہے ہر چیز دا پہلو جدوں ویکھو گے اس دین مصطفیٰ دے وچوں رہنمائی کرتا نظر آئے گا اے جڑا میرا پسندیدہ دین ہے یہ بھی یاد رکھیا جے اللہ نے جڑا سانو اسلام دین عطا فرمایا ہے یہ ہے بھی اللہ دا پسندیدہ ہن جڑے جڑے بندے نو اللہ نے دین اسلام عطا فرمایا ہے انہوں آکھیا جاندا ہے مسلمان تے مسلمان دے بارے اللہ نے فرمایا ومن احسن قولا ممن دعا الى اللہ اللہ نے
فرمایا اس بندے دی بات نالوں کی بات چنگی ہے جڑا اللہ ول دعوت دیندا ہے تے جدوں بلاندا ہے اللہ ول پیغام دے کے بلاندا ہے وعمل صالحا اور نیک عمل کردا ہے وقال اننی من المسلمین اور یہ اظہار کردا ہے لوکاں نوں اکٹھیاں کر کے دیندا ہے او لوگوں نہ میں یہودیاں نہ میں نصرانیاں نہ میں بتاں دا پجاریاں نہ میں اگ دی وحدانیت نو پوجن والا وا وقال اننی من المسلمین اینڈ تے اعلان کردا وے میں مسلمان ہاں میں مسلمان اعلان کردا ہے میں مسلمان ہوں جدو بندے نو اللہ نے یہ دسیا نا کہ دیکھو ہر جماعت کا ایک نعرہ ہے ہر جماعت دا گروپ دا ایک نعرہ منتخب ہے جدو وہ نعرہ لایا جاتا ہے تو اس جماعت والے دی پہچان ہو جاتی پوچھنا نہیں پیندا نعرہ لگتا ہے ادھر زبان جو پتہ لگ جاتا ہے یہ تعلق فلانے گروپ دے نال جماعت دے نال جدو اللہ دے قرآن نے سانو ایک نعرہ دیتا ہے نا کہ اہل اسلام واسطے وہ نعرہ ہے اننی من المسلمین کہ میں مسلمان ہوں ایک بار ذرا بولو کون اسی مسلمان ہوں جدو اسا یہ نعرہ لایا اس نعرے دے چار بہت عظیم مطالبے ہیں کتنے توجہ ہے نا چار ان دی ریکوائرمنٹس نے ان دی ڈیمانڈاں نے چار مطالبے نے چار تقاضے نے ایک بھی تقاضا وچوں مس نہیں ہونا چاہیے پہلا تقاضا ہے یہ دی عزت دا تقاضا ہے اگر اللہ نے سانو مسلمان بنایا اللہ چاہتا سانو ہندوؤں دے گھر بھی پیدا کر دیں گا لیکن اللہ دا شکر ہے کہ اللہ سانو مسلمانہ دے گھر پیدا کی ہے جدوں اسی مسلمان ہیں اور اللہ کریم نے اس اسلام دے نور اور ان دی روشنی اور ان دی دولت کمینیاں دے سینیاں چ نہیں رکھیا محمد دے مدینے دے احترام کرن والے دے سینیاں وچ رکھیا صلی اللہ علیہ وسلم میں لگتا کہ میں تقریر ہو کی شعر بیٹھا ایک کلا والا ماحول ختم کرو نا ایک بار سبحان اللہ یقین کریا جائے کہ تقریر اگر تو سن کے سمجھ کے اٹھ گئے نا تو خدا دی عزت دی قسم اٹھا کے آنا آج دے جمعہ پڑھن کا حق ادا ہو جائے آج کوئی نہ رسمی جائے موضوع صحیح لیکن سنو صحیح اس اسلام دے کتنے تقاضے نے چار یہ ہونا ہم گلہ یاد کر لیا پہلا تقاضا یہ دی عزت کا کہ میں مثال دینا حضرات تسی دیکھو ساڑھے سجے کھپے یورپ ممالک جڑے نے انگریز لوگ غیر مسلم لوگ جڑے اسلام انہوں نے اتنا کچھ شرم والا ایک دین پہچان کروان واسطے طرح طرح دے سازشاں کی اسلام نو بدنام کرنے کی کوشش کی جا رہی اسلام دے نام نو مٹان کی کوشش کی جا رہی جدو عزت دی گل آوے اسلام تے پھر مسلمانوں دا حق بنتا ہے کہ انہاں دے تھلے نہ لگن بلکہ انہاں نو سینہ چوڑا کر کے آکھن کے اسی اننی من المسلمین اسی مسلمان میں مزید گل کھول نظر توجہ رکھنا انہوں نے سازش کی تھی کہ اسی مسلمانوں پیسہ بکھائیے مال بکھائیے انہوں نے اپنی کوٹھیاں کاراں بنگلے بکھائیے انہاں مسلمانوں دے دل وچ ایک ہچکولا پیدا ہوئے یہ آکھن گے یار زندگی ساڈی کیڑی ہے یار زندگی تے او جی رہے ہیں جنہ دے کول مال بھی ہے جنہ دے کول بنگلہ پیسہ کوٹھیاں سب کچھ ہے تو اللہ کریم نے اس ساری چیزوں کو کھل کے قرآن پاک وچ بیان فرمایا ہے رب کائنات نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل ہونے والی کتاب وچ کے ارشاد فرمایا کہ جڑے غیر مسلم مسلمانوں کو نیچا کرنا چاہتے ہیں نا یہ کوئی آج دی سازش نہیں یہ بڑی پرانی سازش ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم
آپ دے زمانے مبارک دے اندر جدو ڈیرا لگتا سی نا ابو جہل دا عتبہ تے شیبہ وہ ڈیرا لگتا سی تے صحابہ نے انہاں نوں قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سنانیاں تے حق تے اے سی نا کہ آیتاں سنن تے اللہ دے بھی ایمان لیاؤں تے رسول اللہ دے بھی ایمان لیاؤں آگے بندا سی نا انہاں چونکہ انہاں تے ایمان لیاونا کوئی نصیب دلیل بھی انہاں کول ختم ہو گئی تے انہاں نے اپنا ایک خود ساختہ معیار بنایا انہوں نے کی معیار کیا اللہ دے قرآن نے گواہی دیتی رب کائنات نے فرمایا اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم کہ جدوں توڑیاں آیتاں انہاں کافراں دے پڑھیاں جاندیاں وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آیَاتُنَا بَيِّنَاتٍ جدوں ساڑیاں آیتاں انہاں دے تلاوت کیتیاں جاندیاں قال الذين كفروا للذين آمنوا وہ کافر ایمان والوں کو کہتے ہیں کہ دیکھو تسی کنے دیا گلاں نوں معیار بنایا ہے مکان ساڈے اونچے نے کہ تواڈے سونے نے ڈیرے ساڈے بھی دیکھ لو تے اپنے بھی دیکھ لو بیٹھک ساڈی بھی دیکھ لو تے اپنی بھی دیکھ لو فرنیچر ساڈا بھی دیکھ لو تے اپنا بھی دیکھ لو تے ہونے پتہ لگ جائے گا آؤ نا پیڑ چ میدان اس مقابلہ کرو تے جدوں صحابہ نوں انہاں نے انج دا معیار خود بنا کے پیش کیتا نا تے رب کائنات نے انہاں دے اس اعلان دا جواب آپ ارشاد فرمایا بات کو تھوڑا جا زور دے کے سمجھ رہے اس کر دیتا ہے اللہ کریم نے فرمایا وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آیَاتُنَا بَيِّنَاتٍ جدوں ساڑیاں آیتاں انہاں کافراں نوں پڑھ کے سنائیاں جاندیاں نے او اگوں بجائے منن دے آندے نے قال الذین کفروا للذین آمنوا اللہ نے فرمایا کافر ایمان والے نوں کہندے نے آ دیکھ لو ذرا مکان تے ساڈے اونچے نے بنگلے چنگے ساڈے کول نے تواڈے نالوں مال ساڈے کول چنگا وے تواڈے کولوں ساڑیاں بیٹھکاں چنگیاں نے ساڑے کو لوگ بھی طاقتور نے تواڈے کول کمزور نے ہر چیز تواڈی نیچے درجے دی ہے ساڈی اعلیٰ درجے دی ہے اللہ نے ارشاد فرمایا سونیا ہن انہاں نوں میرے والوں جواب ارشاد فرما دے جڑا تساں معیار بنایا ہے مال جڑا جدے کول چوکھا ہوے او حق تے ہوندا وے او سچا ہوندا وے فرمایا یہ معیار نہیں مال چوکھا ہونا معیار کوئی نہیں کوٹھیاں ہونا معیار کوئی نہیں یہ بیٹھکاں چنگیاں ہونیاں معیار کوئی نہیں مال ہونا معیار کوئی نہیں یا اللہ پھر کیوں کم ہے اللہ فرمایا انہاں نوں ذرا پوچھو نا وَقَدْ أَهْلَكْنَا قَبْلَهُمْ مِنْ قَرْيَةٍ اے لوگوں تھوڑے تو پہلے بستیاں کنیاں گزریاں نے تھوڑے تو پہلے تے لوگ بڑے بڑے گزرے نے مال بھی انہاں کول چوکھا گزریا وے بنگلے بھی انہاں دے بڑے بڑے سن انہاں دے محلات بھی کافروں تھوڑے نالوں چنگے تے اونچے سن ذرا نظر مارو ذرا کروں دے کول مال کنا سی اللہ فرماندا ہے موجودہ مکے دے کافروں تے مشرکوں تسی انہاں پہلے قصبیاں بستیاں والے جڑے گزر گئے نے انہاں دے مال ورگا تھوڑے کو مال بھی کوئی نہیں اگر مال ہونا حق دا معیار ہوندا تے میں انہاں نوں الٹ کے نہ رکھدا میں تے انہاں دا نام و نشان ہی مٹا دتا وے انہاں دیاں بستیاں نوں الٹ کے رکھ دتا وے وَقَدْ أَهْلَكْنَا قَبْلَهُمْ مِنْ قَرْيَةٍ میں کتنیاں بستیاں نوں تھوڑے تو پہلے اجاڑ کے رکھ دیتا وے فَتِلْكَ بُيُوتُهُمْ خَاوِيَةٌ اے مکے دے مشرکوں تے کافروں تھوڑے سامنے انہاں دے اجڑے ہوئے مکان موجود نے ذرا نظر مارو اگر مال ہونا اللہ دی پسند ہوندا اگر اونچے کوٹھے اللہ دی پسند ہوندے اگر حق تے ہونا یہ دلیل ہوندی کہ جدے کول مال تے کوٹھیاں بنگلے چوکھے نے او حق تے وے فرمایا تواڈے تو پہلے امیر بھی گزرے نے میں انہاں نوں کدی بھی ہلاک نہیں کردا کیونکہ وہ میرے نال پیار نہیں کردے انہاں مال دے نال پیار کیتا انہاں تے معیار بنایا کہ ساڈے کول سارا کچھ ہے وے اے مسلمانوں تسی گھبرانا کوئی نہیں اگر انہاں کافراں دے کول تیرے چنگے نے تواڈے کول پھر مسجد نبوی بھی ہے وے نا اگر انہاں دے کول جڑے نے بیٹھکاں دے اندر صوفے لگے نے اے میرے نبی دے غلامو تھانوں بھی میں کھجور دیاں چٹیاں چٹائیاں بھی دتیاں نے انہاں دے کول آن والے سردار کیسو کسرا دے بادشاہ نے انہاں دے کول پین والا ابو جہل
گھبرانا نہیں تھوڑے وچ بہن والا صدیق اکبر انہاں دے کول بہن والا متباد شہبہ وے تھوڑے کول بہن والا فاروق اعظم ہے جنہاں مسلم بھی زمین تے سلام کردے نے جنہاں نو آسمان دے ستارے بھی سلام کردے نے اے مسلمانوں انہاں دے کول بہن والا اگر شہبہ وے تے تھوڑے وچ بہن والا شیر خدا مولا علی ہے انہاں دے کول بہن والا ابو جہل تے ابو لہب اگر مکے دے سردار نے پھر گھبران دی لوڑ نہیں تھوڑے وچ بہن والا آمینہ دا لال موجود ہے فرمایا انہاں نے جڑا معیار بنایا وے ساڈے کول بنگلے بھی آنا ساڈے کو مال بھی چنگا فرمایا تساں انہاں دے مال ول نہیں ویکھنا جدوں بھی ویکھنا ہے آمینہ دے لال ول ویکھنا جدوں بھی ویکھنا ہے انہاں دے کوٹھیاں بنگلے مکان بیٹھکاں کمیونٹی سینٹر انہاں نوں نہیں ویکھنا انہاں دے فرنیچر ہاؤس نہیں ویکھنے انہاں دا مال نہیں ویکھنا جدوں بھی ویکھنا ہے آمینہ دا لال ویکھنا ہے میرے مصطفیٰ دا جمال ویکھنا ہے جدوں سونے دا جمال ویکھو گے پھر تانوں کہنا پہ جائے گا اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی اگر اجازت دیتا دل دیا کو اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی اب میری نگاہوں میں ججتا نہیں اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی جیسے میری سرکار ہے ایسا نہیں کوئی جیسے میری سرکار جنہ دے کول حضور دا دامن ہے او چپ نہ رہنے دوریاں کر جیسے میری سرکار ہے ایسا جیسے میری اللہ کریم نے فرمایا انہاں نوں پوچھو نا مال والیاں بستیاں میں الٹا کے رکھ دتیاں نے اگر انہاں کول مال چوکا سی اگر مال ہونا میرے محبوب ہون دی علامت ہے پھر انہاں دے نال میری محبت چوکی ہوندی تے فرمایا ذرا غور نال ویکھو نا محبوباں نوں کدی عذاب نہیں دتے جاندے جڑے پسندیدہ ہوندے نے جڑے پیارے ہوندے نے انہاں دیاں بستیاں بھی الٹ پلٹ نہیں کیتیاں جاندیاں اے میرے محبوب دے دشمنوں تسی اے نہ سوچیا جے ساری دنیا دی نعمتاں تھوڑے کول نے اگر دنیا تھوڑے کول ہے میرے مصطفیٰ دے غلاماں دے کول دنیا بھی آخرت دیاں بھی بہاراں میں اچھا یہ کافرہ نے معیار بنا کے نا مسلمانوں نو آکیا تے او بالکل وہی معیار اج بھی ساڑے مسلمان انہاں غیر مسلم لوگاں دے معیار دے تھلے آ کے سر نیواں کیتا ہے سینہ نیواں ہو چکے ہیں لیکن اللہ نے دسیا ہے ومن احسن قولا ممن دعا الی اللہ وعمل صالحا اللہ ول بلاوے تے نیک عمل کرے تے نیک عمل کرن تو بعد اظہار کرے کہ میں مسلمان ہوں اسلام دی عزت دی جدو گل آوے تے اسلام تے حملہ نہ ہو جاوے تیرا سر لیندا تے لے جائے اسلام تے حملہ نہیں ہونا چاہیے بندے سگنیچر کرتے ہیں کہ نہیں باہر جان واسطے کئی ملکاں انہاں کارڈاں دے اوتے سگنیچر کرنے پیندے نے لکھنا پیندا کہ میں مسلمان نہیں ہوں پیسے نو دے کے بندے یہ اقرار کر دیندے نے کہ میرا اسلام نہ کوئی تعلق نہیں اللہ کی فرما رہے ہیں جب اسلام دی عزت دی گل آوے تو ہمیں اسلام دیتا ہے کہ ان کا پہلا تقاضا یہ ہے کہ عزت تے حملہ نہیں ہونا چاہیے میرے امام علی مقام زہرا دے شیر علی پاک دے پتر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے میزے تے چڑھ کے پیغام ہی یہ دیتا ہے جب میرے نانے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دے دین
اسلام بولتے حملہ ہو جائے سر کٹانا پہ جائے کٹا دئیے نانے کا دین ہر صورت سے بچا رہے اگر اسی مسلمان تے پہلا تقاضا کیے کہ یہ عزت دی حفاظت کرنی یہ عزت دی حفاظت کرنی جدوں بھی یہ عزت تے حملہ ہوئے تے کوشش کرو اگے ود کے قدم اگے کر کے مصطفیٰ دے جان سارا میں نام لکھاؤ یہ اسلام دی عزت تے حملہ نہ ہو دوسرا پہلو دوسرا مطالبہ اسلام دا اسی نعرہ لانے اسی مسلمان اسی اقرار کرتے ہیں دوسرا تقاضا ہے کہ ایدی جرت دا احترام کی تجارت جرت دا تقاضا جرت کمیں بلال حبشی رضی اللہ عنہ نے جدو دین قبول کر لیا سنا جرت اینی پیدا ہوئی ہے پیشہ نہیں ہٹے انجی مارا کھا دیا پتھر کھا دے کوڑے کھا دے لیکن زبان تے حضور دی عزت نعرہ ہے کہ نہیں ہے امیہ مار مار کے اندر ہے کہ اجے بھی انہوں نے نام لینا ہے پیا آخر لگے نہیں یہ تے ایک جان ہے اگر ہزاراں جانا بھی ہوندیاں تے زہرا دے بابے تو قربان کر دینا اسلام ساڑھے کو دوسرا مطالبہ کرتا ہے کہ اپنے اندر وہ جرت پیدا کر اگر تیرے تو گھوڑے بھی لگ جاندے نے تیرے لوگ مار مار کے لیے آندے نے اسلام کو چھوڑ دے تیرے زبان کو چھوڑن دا جملہ نہ آئے تو مردہ بھی آکھ جینا بھی آکھ میرا جینا بھی اسلام آستے میرا مرنا بھی محمد دین آستے او تھے نہیں کہنا پہ گا کرو تیرے نام پہ جان فدا چھوڑیا حضور دا دین نہیں چھوڑیا امیہ گوڑے مار داوے پتھر مار داوے زبان پہ بھی گوڑے رکھ داوے طرح طرح دیا تکلیفہ عزیتہ دے داوے کہنا بلال میں تینوں مارنا بھی ہاں پھر بھی اسے نبی دا دین نہیں چھوڑنا سے تیار بلال کہتے نے اے امیہ اے دیکھ جانے ہزارہ جانوں بھی مل جا ماردہ ماردہ تھک جائے گا محمد دین اسلام نہیں چھڑا گا حضور دا دین نہیں چھوڑا گا اسلام ساڑھے کو دوجہ مطالبہ کر دے کہ جرت اتنی پیدا ہونی چاہیے پہلا مطالبہ کر دے کہ عزت حملہ نہیں ہونا چاہیے دوجہ مطالبہ کر دے کہ یہ جرت پیدا ہی ہوئے اپنے اندر جرت اتنی پیدا کر صحابی رسول حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی کا کلمہ پڑھ کے آئے نے دھرما کافرہ میں کلمہ نہیں پڑھیا پتہ لگا میرا پتر سعد نبیان دے سردار دا غلام بن کے آگیا میں اور جرت کتنی پیدا ہو گئی ہے ماں نو چھوڑنا گھر نو چھوڑنا وطن نو چھوڑنا یہ جرت مند بندے نہیں فیصلہ ہو سکتا ہے کسی غیر جرت مندانہ قوت کا کم نہیں ہو سکتا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ جو گھر آئینے ماں کہنے لگی ہے اے بیٹا سعد میرے پتہ لگا تو کلمہ مصطفیٰ دا پڑھایا میں روٹی کھانا چھوڑ دیا گی میں پانی پینا بند کر دیا گی اسلام جنہوں قبول کیتا میں پھر ڈھکے نہیں چھپے نہیں نیوے نہیں آئے ماں جاندی ہے چلی جائے باپ جاندہ ہے چلا جائے محمد دا دیتا ہویا ایمان نہ چلا جائے ماں کہنے لگی ہے میں بھکی مر جاواں گی پیاسی مر جاواں گی میں تیرے سامنے بہت مٹکنے لانا گی پتر کہنے لگا اے اماں میری اماں تم میرے حالت
जन्म दिता मैनू कोख च रखे आई तेरे नाल बड़ी मुहब्बत तेरे नाल बड़ा प्यार है तेरे नाल बड़ा मेरा प्रेम का रिश्ता वे ए मां इस जहाने कायनात के अंदर मां तो अनोखा रिश्ता कोई नहीं पर मैं सारा दे बाबे दा हो गया मैं होना दा दीन इस्लाम कबूल कर लिया वे मां कह लगी है फिर मैं मर जावांगी फिर मैंने रोना ही रहेगा हड़ताल कर देंगी एहतजाज करांगी मर जावांगी साथ में नबी वकास के अंदर इस्लाम को कबूल करके ये नहीं आखिया मैं इस्लाम को छोड़ देना वा तू ते एक कागज वास्ते चंद टकियां वास्ते सहन कर देना वे आप देना मेरा दीन इस्लाम दे नाल ताल्लुक कोई नहीं ओए आप एक सदा अगर मां भी छोड़नी पै गई है तो छोड़ दी है सारा दे बाबे का दामन नहीं छोड़िया क्या लगे रे अम्मा मैंने एक बारी तू मेरे सामने मरन की गल करनी है अल्लाह तेनू 1000 बार भी जान देवे फिर ले लवे फिर देवे फिर ले लवे अम्मा 1000 मरतबा ते मैं मरदा वेख सकना हुसैन दे नाले दा कलवा नहीं छोड़ सकदा हुसैन दे नाने दा कलमा मैं नहीं छोड़ सकदा इदा मतलब है इस्लाम बंदे दे अंदर जुर्रत पैदा कर दे जदों हुजूर दे हो जाओ कायनात नु कंड कर दे हो चेहरा मदीने वाले आकबल हो जाए मुसलमान पहला तकाजा किए कि इस्लाम की इज्जत की आंच नहीं होनी चाहिए दूसरा तकाजा की जुर्रत इन्नी पैदा कर मार भी पवे ते कोई आखे ना आज मेरे इस्लाम ना ताल्लुक नहीं ते आखना ना जान जान दी जाए मोहम्मद दा दिता होया ईमान नहीं जाना चाहिए तीसरी बात एक लफ्ज़ अरबी में मसऊलियत सवाल तो बने हैं ये इस्लाम का तीसरा तकाजा है इस्लाम आता है कि जो तू मेरे सीने के नाल लाया मैंने कबूल किया मसूलियत की एक बंदा मुसलमान हो के शराब पीता है उत्तो बंदा आके आता है वो तो शराब पीना पे तो मुसलमानों वाले काम पे करना है अगो उनका हक बनता है उत्थे झुक जाए अल्लाह की बारगाह में तौबा करे आकड़ ना जाए आके कि अच्छा बाकी मुसलमानों वाला काम नहीं तो चलो मेरा इस्लाम में फिर तल्लक भी कोई नहीं मैं मुसलमान भी नहीं क्योंकि गुनाह करके आकड़ जाना इस्लाम के तकाजे के जो तकाजा नहीं गुनाह हो जाए तो रूह कब जाए पैरों थल्लों जमीन निकल जाए लबा ते कभी तारी हो जाए और अल्लाह की बारगाह में नजरा उठा के आग ऐ नीली छातिया मालका गुनाह हो गया तू इस्लाम की दौलत अता फरमाइए या अल्लाह एक बार माफ कर दे आज तो बाद इस गुनाह के नेड़े भी नहीं आवा कर आ समझा ते असी तकरीबन हर किस्म के गुनाह साडे इस मुआशरे में मौजूद हैं कोई गुनाह ऐसा नहीं हजरात जदों भी गुनाह आम होंदे ने किसी ना किसी सूरत में आजाब साडे सामने आता है सियाल देख लो कई इलाके सैलाब की जद में कितने लोग जिन्हों के बच्चे सैलाब के पानी में रुड़ गए जिन्हों के मकान सारी जिंदगी कोशिश करते हैं मेहनत करते रहे मकान बनाने मकान ही रुड़ गए अल्लाह ने दसिया कि असल म्यार मकान नहीं असल म्यार ये वे कि हुजूर का दामन तुहाडे कोल है कि नहीं है ते अपने अंदर वो मसूलियत का तकाजा पैदा कर जो गुनाह करें ते उथे अड़ ना जाए तौबा का दरवाजा अजे खुला है जब तक साह दे विच साह ने अल्लाह की रहमत सानू पुकार रही है तो तौबा का दरवाजा खुले शराब पीना ते आज छोड़ ये मुसलमाना वाला काम नहीं जिना करना है तो जिना तो बाज आ जा अल्लाह का अजाब ना आ जाए अगर जुआ खेलना है तो जुए तो पनाह मन अल्लाह की बारगाह में तौबा कर आकर ना जा सकते पुत्र नु बाप आंदा है कि पुत्र आज तो बाद
جوے سود وغیرہ انہاں کماں وچ نہیں پینا وہ پتر بجائے منن دے اگوں آکڑ دینا تے اسلام یہ سکھاندا ہے کہ جدوں اسلام تواڈے سینے وچ روشن ہوے اسلام آکڑ نہیں دیندا اسلام تے عاجزی دا سبق دیندا ہے گناہ ہو جائے تے کی کرنا ہے توبہ کرنی آکڑنا نہیں پہلا تقاضا عزت یہ عزت کا تحفظ کرنا ہے اسلام کی دوسرا تقاضا اسلام واسطے اپنے آپ میں جرت پیدا کرنی ہے تیسرے نمبر تے اسلام کا تقاضا ہے کہ گناہ ہو جائے تو گناہ تے آکڑنا نہیں ضد نہیں کرنی بلکہ اسلام دے نال سینے دے نال لا کے اللہ دی بارگاہ وچ توبہ دا دروازہ کھلا ہے توبہ کرنی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور آپ ایک گلی میں جو گزر رہے ہیں سامنے ایک بندہ شرابی آ رہا ہے شراب دی بوتل انہیں اپنے کاش دے تھلے رکھی ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جو کہ بڑے سخت آدمی سن انہوں نے دیکھ کے اس شرابی نے پیچھے نسناوی گوارا نہیں کیتا میں پیچھے دوڑا گا فاروق اعظم نے میں بلا کے کوڑے دوانے نے تے کہنے لگا ہن میرے کاش دے تھلے شراب ہے شراب تے بڑی سخت دنال پابندی ہے میں جدو عمر کہن گے اے بوتل دے وچ کی آ تے میں کی آکھاں گا اگر آکھیاں بھی شراب ہے مینوں شراب پکڑ جان دی میرے سزا ہوے گی کوڑے میں کوڑے مارے جان گے کہن لگا جدو سامنے جاواں گا اللہ دی بارگاہ وچ توجہ ہو گئی سچی توبہ لے کے آیا آکڑ نہیں لگا کہن لگا مولا ایک باری مینوں عمر دے مینوں عمر دے غضب تو بچا لے ساری زندگی میں توبہ کرنا وا شراب ہی نہیں پیواں گا ایک باری مینوں عمر دے غیظ تے غضب تو بچا لے زندگی گزر جائے گی میں شراب نو کبھی نیڑے نہیں آن دیواں گا ایک قطرہ بھی شراب نہیں پیواں گا اگر سچی توبہ کریے اللہ کیویں انعام و اکرام کر دیندا ہے انہیں توبہ کر کے کمیاں لتاں دے نال فاروق اعظم دے سامنے آیا فاروق فرماندے نے جرت دے نال فرمایا اے آن والے تیری بات دے وچ کی گئے کہن لگا حضور ویکھ لو سرکا میں حضور ویکھ لو سرکا میں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے بوتلوں لیا من کو لیا واقعی شراب سرکا بڑی ہوئی ہے شراب سرکا بڑھ گئی ہے میں کہ یارو اگر بندہ شرابی ہو کے پکی تے سچی توبہ کر لے اللہ گناہ جی میں اللہ شراب نو سرکے وچ بدل سکدا میں اسی طرح توبہ کرنے دی دیر ہے سارے گناہ اللہ نیکیاں وچ بدل دے گا اللہ نیکیاں وچ بدل دے گا بلکہ یہ تسی آپ سکتے ہو کہ یہ تنزیہ ہے یا ایک قیاس کیتا ہے بلکہ اللہ کا قرآن میں نے دسو کسے فیکٹری دے اندر کسے بھی ادارے دے اندر بندہ ملازم ہوتے ہیں اس ملازم دے کولوں کوئی جرم ہو جائے جڑا قابل مذمت ہوئے وہ فیکٹری دے مالک دی پہلی کوشش نہیں ہوئے گی کہ ایک نوکری خارج کیتا جائے اس طرح ہی جیسے ملازم کا کوئی ڈکیٹی چوری ثابت ہو گئی وہ مالک کی کوشش ہوئے گی کہ یار اس قابل نہیں انہوں سزا دیتی جائے گی انہوں تھکڑ دیتا جائے گا انہوں ذلیل سے رسوا دیتا جائے گا یہ چوکھا بھی بندہ مالک جڑا رحم دل ہوئے تے دل نہیں کرے گا آکے گا چل دن چوکی داری دی میں دے دینا ڈیوٹی کار صحیح پر نیمی ہلکی دی کار پھر بھی یہ بچ ذلت اللہ دی بارگاہ اللہ دی اس فیکٹری دے کائنات کے اندر جو بندہ سچی توبہ کرنا جرم کرے دنیا دے اصول کے مطابق جرم کریے تے ذلت تے رسوائی کا سامنا کرنا پیندا ہے لیکن ایتھے گناہ ہو جائے تے ایک باری توبہ کرن دی دیر ہے درجہ گھٹدا نہیں بڑھ جاتا ہے وَمَنْ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِ حَسَنَاتٍ اللہ پھر اس گناہگار دی توبہ دی برکت دے نال گناہاں نوں معاف کر کے ساریاں نیکیاں لکھ دیتا ہے اللہ تو اس واسطے کہ اسلام دا ایک تیسرا تقاضا ہے کہ جدو گناہ ہو جائے آکڑنا نہیں وہ دے ہوتے عاجزی اختیار کرنے کی اپنی شکل دے اندر اپنے اکھاں دے اندر آنسو بہانے اور اللہ دی بارگاہ میں توبہ استغفار کرنی چوتھا معاملہ آخرت دے حوالے نہ
پہلے تو گل سنیے کہ وہ جڑے کافر تے مشرک سن انہاں مسلماناں نوں ایک خود ساختہ معیار دیتا سی انہاں آخیا انہاں کول تے ہے ہی کچھ نہیں تے ساڈے کول سارا کچھ ہے دنیا دیاں نعمتاں نے تے جنہاں کول کچھ بھی نہیں اسی انہاں دا دین کیوں قبول کریے چوتھا تقاضا ہے آخرت ہے وہ توجہ دے نال سننا تے گل مکمل ہے ہن کافراں نے مسلماناں نوں یہ آکھیا اسی اس رسول صلی اللہ علیہ وسلم کا دین قبول کر لیندے ایک شرط ہے اگر تسی نہ پہلا قبول کر دے اس بات کو ذرا سمجھنا کافراں کیا اسی حضور کا دین قبول کر لیندے اگر تسی پہلے قبول نہ کر دے کیونکہ تسی کمزور ہو ماڑے ہو اسی تگڑے ہیں تے کمزور جڑی شے نو لے لوے پھر اسی اس شے نو ہاتھ نہیں پاندے انہاں نوں اے نہیں پتہ کمزور اے نہیں کمزور تے اے نہیں تگڑے اے نہیں تگڑے اصل وچ ہے اللہ نے پھر دسیا نا جنہیں حضرت بلال حبشی نو مارا پئیاں تے جڑے ایک کافر مسلماناں نو کمزور سمجھدے سن رب دیاں حکمتاں سن یہ مطلب یہ نہیں کہ مسلمانوں تے اگر ذلت یا مسلمانوں کو رسوا کرنے کی کوشش کی جائے کہ وہ مسلمان اسلام میں رہ کے بھی تکلیفاں برداشت کرتے ہیں مطلب یہ نہیں کہ وہ اصل کامیاب نہیں کئی مثالاں ایسیاں نے میرے حضور کے دور مبارک کے اندر جدو مسلمانوں کو ماریا بھی جاتا سی ٹوٹے ٹوٹے کر دیتا جاتا سی کافر آتے سن اپنے رب نو آکھو کہ سانو عذاب دے اور سمجھتے سن کہ اسی حق دیاں اسی سچے ہیں اسی کامیاب ہیں پھر آتے سن کہ اللہ نے سانو مال دیتا ہے کوٹھیاں دیتیاں نے سب کچھ دیتا ہے اسی اللہ دے پسندیدہ بندے ہیں مت اللہ نے سانو سارا کچھ دیتا ہے اللہ فرمایا نہ اے معیار نہیں فرمایا نہیں یہ تہاڈی نظر وچ میرے مسلمان بندے اگر بظاہر کمزور نظر آ رہے ہیں ایک باری بدر دا میدان سجن دیتے ہو ایک باری بدر دا مار کا آد لیندے ہو اے ابو جہل اے کافراں دے سردار چھوٹے چھوٹے بچیاں دے کولوں تیری میں شاہ تیری میں تینوں قتل نہ کراواں تے پھر مینوں محمد دا رب کو تسی یہ سمجھو کہ مسلمان کمزور نے نہ جدے سینے دے دل دے اندر حضور کا دیتا ایمان نہیں وہ کمزور نہیں ہے دنیا تو سب تو زیادہ امیر بھی ہے طاقتور بھی اللہ ہرکل بادشاہ ہویا انہیں حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ جدوں نہ جے کلمہ نسی پڑھیا اور دے سامنے نہ مکیوں ایک وفد آیا ہرکل بادشاہ دے سامنے انہیں دیکھا کہ وہ وفد جڑا ہے وہ دین اسلام کی گلاں کر رہے ہیں خوبیاں بیان کر رہے ہیں ہرکل بادشاہ نے ابو سفیان کو پوچھا کہ ابو سفیان میں یہ دس مکے کے اندر مسلمانوں کے نبی دے جڑے اتباع کرنے والے نے کلمہ پڑھنے والے نے امیر لوگ چوکھے نے کہ غریب لوگ چوکھے نے اپنے اپنے حال کے ذرا ناز کریا جس گل سے امیر انہاں دے نال چوکھے نے کہ غریب چوکھے نے ابو سفیان کہندے نے غریب چوکھے نے غریب پھر اس کیا اچھا دوسری گل ہے دسو کوئی بھی جدوں انہاں دا کلمہ پڑھ لیندا تے کلمہ پڑھن تو بعد انہاں دے دین دی سختی دی وجہ تو پیچھے ہٹدا تے نہیں پیچھے ہٹیا کہ نہیں چھوڑ کے گیا تے نہیں سرکار نے اس آخیا نہ یہ تے ہو ہی نہیں سکتا وہ تے جڑا کلمہ پڑھ لوے تے گھر بھی بھول جاتا ہے باہر بھی بھول جاتا ہے ماں بھی بھول جاتی ہے باپ بھی بھول جاتا ہے وہ جڑا کلمہ حضور دا پڑھ لوے زندگی گزار سکتے ہیں سرکار دا گھر نہیں چھوڑ سکتے اور سرکل بادشاہ نے آکے اچھا تے پھر مینوں یہ کہہ دے چاہے میرا اسلام سے نہ مجھے تعلق نہیں اے ابو سفیان میرا یہ زندگی کا یہ تجربہ ہے میرا یہ تجربہ ہے کہ دین وہی ہوتا ہے جو خود بخود روح تک پہنچے پھر اس کو کبھی کوئی نکال نہ سکے سچا دین ہی وہی ہوتا واقعہ سچا دین یہ ہوتا ہے جڑا روح تک جائے روح تک اگر غریب ماڑے کمزور ہو کے بھی ہوتے نال لگ کے نہ دے پیچھا نہیں ہٹے اس بات کی دلیل ہے کہ پھر وہ رسول بھی سچا ہے انہوں کا رب بھی سچا ہے دین بھی سچا
انہاں کافراں نے آکھیا کہ اسی کلمہ پڑھ لیں گے اگر تسی کلمہ نہ پڑھنا انہاں آکھیا کہ اسی تکڑے اسی کامیاب صرف اس وجہ تو کلمہ نہیں پڑھتے کہ بے جب تسی پہ گئے اسی پہلا کلمہ پڑھتے نا تو بعد تسی پڑھتے پھر ہو گل سے اللہ پاک نے جواب دیتا آئے یہ دے مسلمان آپ مسلمان دی شان ہے جدے اتنے اعتراض ہوئے تو رب جواب دے اللہ کریم نے ارشاد فرمایا افنجعل المسلمین کالمجرمین قرآن سن کے سبحان اللہ کہہ اللہ نے فرمایا ہون وہی ایسا مسلمانوں مجرمہ دی طرح بنا دی اور مسلمانوں اپنی شان سے سبحان اللہ کہہ لو مسلمان کی عزت کتنی ہے اللہ کے نزدیک اگر مسلمان ہو فرمایا اسی انہیں نہ مجرمہ وقت مسلمانوں بنا دئیے انہاں دیا کہ اسی نہ کہ اسی تواڈے نالوں چنگے ہیں اللہ جواب دیتا چنگیاں ہونا دور دی گل ہے تسی تے انہاں دے برابر بھی نہیں ہو سکتے کیونکہ میرے محبوب دا کلمہ انہاں دے سینے تے لکھیا انہاں تو اونچا ہونا افضل ہونا یہ ہو نہیں سکتا پھر انہاں یہ آکھیا اگر قیامت قائم ہوے گی انہاں مشرکہ کافراں اور جو انکار کرتے سن پھراں دے سن اگر قیامت آئی تے اوتھے بھی ایسے نظارے دے رہنے نے تساں انج دے انج کمزور بھی رہنا اللہ پاک نے جواب دیتا نا اے جڑے کافر دے مشرک نے جڑے میرے محبوب دی امت تے اعتراض کردے نے تے آندے نے اے کمزور نے لاچار نے انہاں دا کوئی سہارا ہی کوئی نہیں میرے محبوب دی امت دے لوگاں تے صحابہ تے مسلماناں تے اعتراض کردے نے تانے دیندے نے انگلیاں اٹھاندے نے اور آندے نے قیامت والے دن میں سرداری ساڑی ہوے گی اللہ کریم نے فرمایا نا نا اے میرے محبوب دے غلامو تسی اسلام کو سینے دے نال پکیاں تے سچے طریقے دے نال لایا جے قیامت آن نہیں دے رہے ربما يود الذين كفروا لو كانوا مسلمين اللہ کریم نے فرمایا اے جہنم دے وچ دروگیاں دے وچ جان گے جہنم دے تے خانیاں وچ جان گے اے مسلمان فردوس دے بالا خانیاں وچ جان گے انہاں نوں پیاس لگے گی اے پانی منگن گے انہاں نوں تندی تے کندی پیپ پلائی جائے گی لیکن مسلمانوں تھانوں میرے حبیب دے ہتھوں جام نصیب ہون گے اے آندے نے کہ بھئی اسی چنگے ہیں مسلمانوں نا اے چنگے نہیں چنگے تسی ہو تواڈے کول میرا یار ہے تواڈے کول میرا یار ہے اللہ دسیا کہ انہاں اوتے تڑپدے ہونا ہے تے میرے محبوب دے غلام جدوں منبر تے بیٹھے ہوندے اوتھے ہون گے جتھے ابو بکر ہون گے اوتھے ہون گے جتھے مولا علی شیر خدا ہون گے جتھے اولیاء اللہ دے منبر سجائے ہون گے جتھے حضور دے صحابہ دے منبر سجے ہون گے اوتھے اللہ دے عرش دے ٹھنڈے سائے دے تھلے مسلماناں دیاں کرسیاں لگیاں ہون گیاں اللہ فرمایا اے مسلمانوں اونا والا نہیں جے ویکھنا اے کدی بھی آرزو نہیں کرنی ساڈے کول مال کوئی نہیں اونا کول مال ہے فرمایا اے ایتھے دے بندے کوئی نہیں لو کانو مسلمین یہ قیامت میں دل آرزو کرنگے یا اللہ کاش اسی بھی اہل اسلام ہوئے اسی بھی نبی دا کلمہ پڑھے آنگا اسی بھی اس مسلمان ہوئے اے لوگوں بھاڑے دے نور دے چہرے بھی چمکتے ہونے بڑیاں اکھا بھی نور بڑا نور علا نور ہوگیا بڑے چہرے بھی اجالے ہونے انہاں دے چہرے بھی اندھیری دے سیائی تبھی ہوئے گی میرے محبوب دے غلامہ دے چہرے بھی روشن دے اجالے ہونے حضور دی حدیث پاک آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن سارے نبیاں دی امتاں آن گیاں لیکن میں اپنی امت کو دونوں ہی پہچان لا یہ حضور دی سجان ہے ساڑی شکل بھی آ جائے تے اور کی چاہیے حضور نے فرمایا میں دونوں ہی اپنی امت کو پہچان لا دونوں ہی میرا مطلب ہے نبی ہوتا ہی ہوگا جڑا دونوں پہچان سبحان اللہ ہاں سبحان اللہ
نبی ہوئے جڑا دوروں اپنی امت دے چہرے پہچان جائے اجے بھی کچھ شک کی مشکات یہ حدیث میں دوروں پہچان لگا او میری امت آ رہی صحابہ عرض کیجیے حضور کو نشانی حضور نے فرمایا میری امت دے لوگ وضو کرتے ہیں تو وہ وضو دے پانی کے نال انہاں دے چہرے چودھری دے چار نال چوکھے چمکتے ہیں اور دور ہی پتہ لگ جائے گا نہیں آمینہ دے نال دے امت دے لوگ دیکھو جتھے وضو کرن دیاں برکتاں قیامت نو انیاں ظاہر ہونگیاں پھر نمازیاں دیاں شاناں دیاں پڑیاں ہونگیاں اللہ نور آنکھوں میں تو چہروں میں اجالے ہوں گے نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ والوں کے مصطفیٰ والوں کے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے آنکھوں نور آنکھوں کوئی گل نہیں میں پتہ نہ تھوڑی مجبوری سمجھ رہا اللہ اکبر بہرحال اللہ کریم نے فرمایا ومن احسن قولا ممن دعا الى الله وعمل صالحا وقال انني من المسلمين رب کائنات نے فرمایا اس بندے کی گل نہ کسی بھی چنگی گل ہے جڑا اللہ ول بلاتا ہے تو پھر نیک عمل کرتا ہے پھر اظہار کر کے دستا ہے کہ میں مسلمان ہوں لوگوں اظہار کی ضرورت ہے اپنے کردار کو اتنا بہتر بناؤ کہ کردار خود بولے کہ اسی مسلمان ہیں ساڑیاں زبانہ ساڑے کردار ساڑا ایک زندگی دا پہلو چلنا پھرنا خوشی غمی دے معاملات ہر پہلو دے بچوں کسی نے پوچھن دی لوڑ نہ ہوئے ہر بندے نے پتہ ہوئے کہ یہ زہرہ دے بابے دا گناہ ہے اللہ تعالیٰ جو کچھ بھی سمجھ آئے عمل کی توفیق نصیب فرمائے